بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. سلام اس پر کہ جس نے بے قصوں کی دستگیری کی. سلام اس پر کہ جس نے بادشاہی میں فقیری کی. سلام اس پر کہ جس کا بوریاں بستر بچھونا تھا. سلام اس پر کہ جس کے گھر نہ چاندی تھی نہ سونا تھا. سلام اس پر کہ جو زخمی ہوا بازار طائف میں. سلام اس پر کہ جس کا ذکر ہے سارے صحائف میں. ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذاتی اقدس واسطے ہے. درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذاتی اقدس واسطے ہے. میرے محترم بھائیو اللہ رب العزت دا نہایت ہی فضل و کرم ہے. اس مالک دی بڑی ہی توفیق خاص نال اج اس مقام تے جمع ہوئے ہاں. اللہ رب العزت دے حضور دعا اور التجا ہے کہ اللہ رب العزت ساڈا ساریاں دا آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. ماشاءاللہ آتے گئے ذرا نزدیک نزدیک ہو کر کے بیٹھو تاکہ تو سردی کم لگے تے مینوں گرمی زیادہ لگے. گرمی زیادہ لگے گی تاں گل بنے گی. ذرا نزدیک ہور نزدیک ہو جاؤ. بالکل نزدیک نزدیک جڑے بندے باہر بیٹھے نے اندر آ ہو جا ہو جا ہو جا نزدیک ہو جا. میں شکر گزار ہاں شیر اہل حدیث مقرر شری بیان واد خوشلحاں مسئلہ کے حق کا اہل حدیث دی پہچان میرے بڑے ہی محترم بھائی ساڈے سنیئر بھی نے حضرت مولانا قاری ابراہیم مدنی حافظہ اللہ تعالی. دعا کرو کہ اللہ تعالی انہاں دی عمر اندر علم اندر عمل اندر برکت عطا فرمائے. ایمان ایک کیسی چیز ہے کہ جس دل اندر ایمان جیسی دولت نہ ہوئے اللہ رب العزت اپنی بارگاہ دے اندر اس انسان دا کوئی بھی عمل قبول نہیں کر دے کہ جس انسان دے دل اندر ایمان کوئی نہیں. تسی اس بات دا اندازہ اس روایت تو لگا سکو گے
کہ نبی پاک علیہ السلام دے کل ایک صحابی آئے آ کر کے صحابہ اکرام دے کل پوچھدے نبی پاک دی مجلس وچ آیا آ کر کے پوچھدے ایوکم محمد صلی اللہ علیہ وسلم کہ تہاڈے وچوں نبی علیہ السلام کون صحابہ اکرام فرماندے نے اس نبی پاک علیہ السلام دی طرف اشارہ کر دیتا او بندہ آیا انہیں آ کے نبی پاک علیہ السلام دے کول سوال کیتا اے اللہ دے پاک محبوب علیہ السلام جی میں بڑی دور دا سفر کر کے اپنے بڑے بڑے ضروری کم کاج چھڑ کے تہاڈے کول صرف ایمان دی تعلیم حاصل کرن واسطے آیا ماں مینوں دسو کہ ایمان کنوں کیا جاندا نبی پاک نے اس بندے نوں ایمان دی تعلیم سکھلائی جس وقت تو واپس چلا تے واپس جان لگیا نا اچانک اپنی سواری تو نیچے گردا اے تے فوت ہو گئی نبی پاک علیہ السلام دے صحابہ کرام دوڑے اس بندے وال اس بندے نوں اٹھا کے نبی پاک علیہ السلام دے سامنے لٹایا گیا تو نبی پاک علیہ السلام نے فرمایا اے تہاڈا بھائی بڑا چنگا ہے یہ بڑا خوش قسمت ہے کہ ہلے ایمان قبول کیتا ہے ہلے تک کوئی عمل نہیں کیتا نماز نہیں پڑھی حج ادا نہیں کیتا عمرہ تے زکات ادا نہیں کیتی صرف سچے دل دے نال اے من لے آئے کہ مشکل کشا اللہ ہے حاج تروا اللہ ہے بگڑیاں بنان والا اللہ ہے اور نبی پاک علیہ السلام اللہ تعالی دے سچے نبی تے سچے رسول نے انہیں بس ایمان اللہ تے اللہ دے رسول تے ایمان لے کر کے آیا فرمایا بندہ فوت ہو گیا اے تے اللہ رب العزت نے اس بندے دے ایمان نو چیک کر کے اللہ رب العزت نے اس بندے نو جنت دا داخلہ تا کر دیتا ہلے کوئی عمل نہیں کیتا اور دوسرے پاسے کفار مکہ اللہ دے گھر نو تعمیر کرن والے رب کائنات دے در نو ساڈیاں کھاں ترس جاندیاں نے یار اسی اس کعبۃ اللہ نو دیکھیے لیکن اس کعبے نوں کافر نے تیار کیتا اپنے ہتھاں دے نال اٹاں لگا لگا کر کے سیمٹ تے بجلی دے استعمال کر کے انہوں نے اللہ دے گھر بیت اللہ نوں تعمیر کیتا میرے محترم بھائیو او کفار مکہ ہاڈیاں نوں ستو پلان والے لیکن رب کائنات دا اعلان ہے تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ ماله وما کسب عاملۃ ناصبہ تسلا نار حامیہ تسقا من عین نانیہ فرمایا ساری زندگی عمل کر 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 کے تھک چکے نے اگرچہ میرے گھر بیت اللہ نو تعمیر کیتا ہے لیکن انہاں دے دل اندر ایمان کوئی نہیں او مینوں مشکل کشا تے حاجت روا نہیں من دے میری سرکار نو میرے پیغمبر نو او جناب اللہ دا نبی تے رسول نہیں من دے انہاں دے دل اندر ایمان کوئی نہیں فرمایا عاملۃ ناصبہ تسلا نار حامیہ فرمایا انہاں دا عمل اللہ رب العزت بارگاہ دے اندر ایویں ہے کہ جس طرح خاک نو ہوا اندر اڑا دیتا جائے گا ایویں اللہ رب العزت انہاں دے عملاں نو ہوا اندر اڑا دین گے اور جہنم دا چلان کیتا جائے گا انہاں دے عمل کسے جناب کم نہیں آن گے وجہ کیا ہے کہ دل اندر ایمان کوئی نہیں اللہ رب العزت نے جہنم اندر ڈال دیتا ہے ساری زندگی بڑیاں نیکیاں کیتیاں نے میرے محترم بھائیو عمل کرن واسطے انسان جتنا مرضی نمازی بن جائے جتنا مرضی حاجی تے صوفی بن جائے سب تو پہلی چیز ہے ایمان
انسان دے کل ایمان ہونا چاہید ہے جس وقت انسان دے دل اندر ایمان آ جاندہ ہے نا تو ایمان تو بعد ایک ایمان ایسی چیز ہے کہ جنہوں حلاوت کہن دے ایمان دی حلاوت ایمان دا ذائقہ ایمان دا مزہ او ایمان دا مزہ تے ایمان دا ذائقہ تے ایمان دا مزہ کس وقت آندا ہے بس اے چھوٹی دی گل انشاءاللہ میں تانوں سمجھانی ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا سلاس من کن فی عبادت حلاوت ایمان کہ تین بندے ایسے نے کہ جنہاں اللہ رب العزت ایمان دی حلاوت ایمان دا مزہ دے دیندا ہے او کیڑے تین بندے نے صرف اے تین بندے بیان کر کے میں اجازت چاہاں گا میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ رب العزت میرے سمیس انسار ان اُج عمل کرنے دی توفیق عطا فرمائے میرے اور تساں دے پیرو مرشد جناب محمد میرے پیغمبر دا نام آوے درود ذوق نال شوق نال پڑھ دو ذرا جناب محمد صلی اللہ علیہ وسلم کعبے نوان سجایا میرے محمد نے صلی اللہ علیہ وسلم کعبے نوان سجایا میرے محمد نے دکھیاں گل نل لایا میرے محمد نے شجرانیا پنو سلام کتنے شجرانیا پنو سلام کتنے تے جلورا چل کے کلام کتنے تے جلورا چل کے کلام کتنے روڑا نو کلمہ پڑھایا پتھرا نو کلمہ پڑھایا میرے محمد نے جناب محمد صلی اللہ علیہ وسلم حدیث پاک اندر آمد ہے سیدنا جناب انس بن مالک رضی اللہ تعالیٰ نو فرمان دینے کالا کالا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے پیغمبر نے فرمایا آقا فرمان دینے سلاس من کن فیہ وجدہ حلا حلاوت الایمان اللہ اکبر فرمایا تین بندے ایسے نے کہ جنہاں دے اندر تین چیزاں آ جانگیاں او امام دا مزہ چک لین گے امام دی خلاوت نو پا لین گے امام دی مٹھاس نو پا لین گے سب تو پہلا بندہ آقا فرمان دے نے ایکون اللہ و رسول احب الیہ مما سواہما فرمایا ہر چیز نال بڑھ کر کے اللہ تے اللہ دا پیغمبر انہاں دے نیڑے سب تو زیادہ محبوب ہونا چاہیدا اے حضرات دی وقار امام دی خلابت امام دی مٹھاس نو پان واسطے سب تو پہلی چیز اللہ دی محبت ہے اللہ دی محبت کیویں آندی اے حضرات دی وقار اللہ دی محبت اے کہ سب تو پہلے اللہ تے ایمان لے کر کے آندا جائے اللہ تعالیٰ نو توحید الوہیت اندر توحید ربوبیت اندر توحید اسماء صفات اندر مکمل منیا جائے اللہ رب العزت دی توحید اندر کسی اور نو شامل نہ کیتا جائے مشکل کشا صرف اللہ کلا حاجت روا صرف
اللہ کلا بگڑیاں بنان والا صرف اللہ کلا اللہ دی محبت اندر سب تو پہلے اللہ نو ایک مننا ہے تے اللہ نو مشکل کشا مننا ہے قرآن پاک اندر آمدے میرے اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اکبر اللہ فرما دینے وَمِنَ النَّاسِ مَنْ يَتَّخِذُ مِن دُونِ اللَّهِ أَنْدَادًا يُحِبُّونَهُمْ كَحُبِّ اللَّهِ وَالَّذِينَ آمَنُوا أَشَدُّ حُبًّا لِلَّهِ اللہ فرما دینے اے پیغمبر دنیا تے کئی ایسے بدبخت بندے بھی موجود نے کہ جڑے اللہ دی محبت تے غیر اللہ دی محبت نو غالب کر دینے او جمع دی محبت اللہ نل کر دینے او میں دی محبت و غیر اللہ نل کر دینے نظر و نیاز اللہ دے نام تے نظر و نیاز داتا دے دربار تے نظر و نیاز اللہ دے نام تے بھی دیم دینے اور نظر و نیاز قبران تے بھی داکے درباران تے داکے بھی دیم دینے داس بکنی اللہ دے نام تے دس بکرے غیر اللہ دے نام تے فرمایا جی میں دی محبت انہاں اللہ دے نال ہوئے گی او میں دی محبت انہاں غیر اللہ دے نال ہوئے گی اور اے پیغمبر کئیاں سے بدبخت ہون گے کہ جنہاں نو اللہ دی محبت نال بڑھ کر کے غیر اللہ دی محبت انہاں دے دل دے اندر ہوئے گی کئیاں سے بندے بھی موجود نے کہ جڑے اللہ دے نام دا منگنا پسند نہیں کر دے اللہ دے نام دا ذبح کرنا پسند نہیں کر دے رب کائنات دے نام دا دینا پسند نہیں کر دے مولانا منظور احمد صاحب فرمان دے نے ایک بچہ میں ٹکریا وہ منگ رہا سی روڈا تھے وہ منگ رہا سی کسی بابے دے نام دے نام دا منگ رہا سی میں نے آکھیا بیٹا تو اللہ دے نام دا مانگ میں تین دس روپیے نہیں میں تین سو روپیہ دمانگا انہیں بچے نے آکھیا مولوی صاحب میں منگنا ہے تے بابے دا نام دا منگنا ہے میں اللہ دے نام دا نہیں منگنا تسی میں خیرات دینی ہے دو تین نہیں دینی تین نام دو حضرات تیری وقار لوگ اللہ دا نام لینا گوارہ نہیں کر دے کہیں حاج کرن جام دینے عمرہ کرن جام دینے عمرہ کر کے حاج کر کے آن تو بعد سب تو پہلے جناب نظر و نیاز چادر چڑھام دینے غیر اللہ دے درد دا کے اونا دے نزدیک رب کائنات دی قدر کوئی نہیں اونا دے دل اندر رب دی احسیت کوئی نہیں رب دی قدر و قیمت کوئی نہیں رب دنال پیار دے الفت محبت نہیں جس طرح دی محبت و غیر اللہ دنال محبت کر دینے اللہ کو اکبر اللہ توجہ کرنا قدرات دی مکار غار کر دے ڈان اندر آگ میرے محترم بھائیو اس بندن امام دا مزاکی میں آئے گا کہ جڑا بندہ اللہ دے سامنے میں سارنو جو کعبے تے غیر اللہ دے سامنے میں سارنو جو کعبے کہ جڑا اللہ دے نام دا بھی دے وے تے غیر اللہ دے نام دا بھی دے وے او امام دی مٹھاس تے امام دی خلاوت کی میں حاصل کر لے گا آج یہ خضراب تے دی وقار اپنیا کی دیم درست کی لیے مشکل کو شاہ صرف اللہ کلا حاجت نماز صرف اللہ کلا اپنیا کی دی بھی درست کر لو تے اپنے بچیاں دے کی دی بھی درست کر لو سمجھایا کر اپنے نوجوانانوں سمجھایا کر اپنے بیوی بچیانوں انج سمجھایا کر کہ اللہ اللہ بول بندے اللہ اللہ پیارا ہم نے ہر مشکل میں اپنے اللہ کو پکارا اے اچھیا کو سبحان اللہ اے جڑا جڑا اللہ دا منگ دائے ہاتھ چوکیا کو سبحان اللہ اللہ کو اکبر اللہ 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 بول بندے اللہ اللہ پیارا ہم نے ہر مشکل میں اپنے اللہ کو پکارا ایک علاقے سامنے
ایک علاقے کے سامنے سر کو جھکانا اچھا ہے، اللہ مالک سارے جہاں کا یہی عقیدہ سچا ہے، اللہ مالک سارے جہاں کا یہی عقیدہ سچا ہے، قبروں پہ جھکنے والے نہیں اللہ کو گوارا، ہم نے ہر مشکل میں اپنے اللہ کو پکارا، اللہ اکبر اللہ توجہ کرنا، ایک دوسرا مقام اللہ قرآن دا، اللہ فرمان دینے ان الذین تدعون من دون اللہ لن یخلقوا ذبابا لن یخلقوا ذبابا ولو اجتمعوا له وَإِنْ يَسْلُبْهُمُ الذُّبَابُ شَيْئًا لَا يَسْتَنْقِذُوهُ مِنْهُ ضَعُفَ الطَّالِبُ وَالْمَطْلُوبُ، ما قدر اللہ حق قدر ہی، اللہ فرماندے نے کائنات دے لوگاں نے جڑے اپنے اپنے لاتے اپنے اپنے مشکل کشا تے اپنے اپنے حاجت روا بنائے نے، لوگ جڑے اللہ دی محبت غیر اللہ دی محبت نو غالب کردے نے، جڑے اللہ نو وی مشکل کشا مندے نے تے غیر نو وی مشکل کشا مندے نے، کہ جڑے رب دا دتا کھاندے نے تے غیراں دا دتا وی کھاندے، اللہ فرماندے نے میں ایک چیلنج کرنا چاہنا ماں، اللہ فرماندے نے اے جڑے لوگ جنہ دی محبت لوگ میرے نالوں زیادہ اپنے دلاں دے اندر رکھی بیٹھے نے، اللہ فرماندے نے اے سارے پیر تے فقیر تے بابے کٹے ہو جان، اللہ فرماندے نے انہاں دے سامنے کھانا پیا ہووے، اللہ اکبر اللہ تے کھانا کھاندیاں کھاندیاں ایک مکھیوں نہ دیکھا کھانے اندر آ جائے، او مکھیوں نہ دے کھانے دے وچ ایک جناب لکما لے جائے ایک ذرہ برابر کھانا لے جائے، اللہ فرماندے نے ایک ذرہ برابر کھانا نام دا لے جاوے تے او دے کول واپس لے نہیں سکدے، او دے کول واپس موڑ نہیں سکدے، وَإِن يَسْلُبْكُمُ الذُّبَابُ شَيْئًا لَا يَسْتَنْقِذُوكُمْ، آقا اللہ فرماندے نے جتنا مرضی زور لگا لین ہزاراں دی تعداد اندر آ جان، لکھاں دی تعداد اندر آ جان، کروڑاں دی تعداد اندر آ جان، او سارا جگ پیراں دا اکٹھا ہو کر کے آ جاوے، لیکن او مکی دے کول کھانا واپس لے سکدے نہیں لے سکدے، اللہ اکبر اللہ فرمایا ضعف الطالب والمطلوب، فرمایا پکارن والا بھی کمزور تے جنوں پکاریا جا رہا او بھی کمزور، او کملیا تو تے حرکت بھی کر سکنا ہے لیکن جڑے قبر اندر پہنے او حرکت بھی نہیں کر سکدے، تو تے پھر زبان ملا کر کے کسے نو کہہ سکنا یار فلاں چیز پکڑا، او کیویں تیری گل نو سن سکدے نے جڑے قبر اندر پے کوئی نے، او کیویں تیری حاجت روائی تے مشکل گشائی کر سکدے نے، اللہ فرماندے نے اصل گل اے ہے ما قدر اللہ حق قدری، اینا بد بختاں نے اللہ دی قدر نہیں کیتی، اینا نے اللہ دا احترام نہیں سمجھیا، اینا نے اللہ دی محبت نہیں سمجھی، فرمایا میرے نال بڑھ کر کے غیراں تے توکل کردے نے، ٹوٹے چھتراں تے پتراں تے چھڑیاں تے توکل کردے نے، مینوں چھڑ کے ہانڈیاں تے توکل کردے نے، میرا نال نہ گوارا نہیں کردے، صبح اٹھدے نے تے غیر سلام کر دینے، رس
رستے اندر لنگ دے قومہ تے بابا جی رو سلام کر کے لنگ دینے کوئی دربار نظر آ جائے کوئی قبر نظر آ جائے جو کے سلام کر دینے اگر آپ بابے رو سلام نہ کیتی اپیر دا کم نہ کیتا اپیر دے پیر نہ چمے ساڈا نقصان ہو جائے گا ساڈی لت ٹوٹ جائے گی اللہ فرما دینے اینا بد بختاں نے اونا تے توکل کیتا ہے اونا دی محبت اندر جناب سارا کچھ کر دینے کہ جڑے نہ بیٹے دے سکدے نہ بیٹیاں دے سکدے نے فرمایا جڑے نواں تے کچھ نہیں کر سکدے او جڑے آپ اینا کو لے لے کر کے کھاندے نے او انہاں نوں کیویں کھلا سکدے نے او انہاں نوں کیویں پلا سکدے نے اللہ فرماندے نے اوئے حضرات تے دی وقار میں پوچھنا چاہنا میں سوال کرنا چاہنا اج دے مسلماناں نے توکل کیتا تے غیراں تے توکل کیتا اے منیا تے ٹٹے چھتراں نوں منیا تے جناب قبراں والیاں تے درباراں نوں منیا اے منن تے آئے نے تے جناب پیراں تے فقیراں نوں من لیا اے چھڈاں تے آئے نے اس مالک نوں چھڈ دتا اے جڑا مالک ستر ماواں نال بڑھ کر کے پیار کردا اے کہ جڑا مالک تواڈے نال اس قدر محبت کردا اے اس مالک نوں چھڈی بیٹھے نے کہ جڑا مالک رات دے وقت آ کر کر کے پکارا لگاندا اے آ میرا بندہ میرے در تے آ میں تیری مشکل کشائی کراں کوئی پرابلم لے کر کے آ میں سالو کراں میرے بندے میرے در تے آنا تیرا کام اے تیری مشکل کشائی کرنا میں رب کائنات دا کم ہے ایمان اندر سب تو پہلی چیز ہے کہ اللہ نو ایک منے رہے بولو اللہ نو ایک منے دائے اللہ دی محبت اس وقت حاصل ہوئے گی جس وقت ساڈا عقیدہ بن جائے گا کہ مشکل کشا صرف اللہ ہے حاجت روا صرف اللہ ہے اللہ اکبر اللہ توجہ کرنا قدرات دی مکار غور کر دے ڈانا درام یا اللہ دی محبت کہ جاگر اللہ دی محبت چام دے رے اگر جام دے رے کہ تُس یقیقی محمد یقیقی متقی بن جاؤ اللہ تعالیٰ تو نوہ جناب اللہ تعالیٰ تو نو امام دا دیکھ او جنن امام دا دیکھ آیا نا اللہ دی قسمے او آگتے لیٹ کے بھی آہد آہد کر دے سن سیدنا جناب بلال فرمان دے سن اوے امیہ تیرا منو تڑپانا اور مدینے دیاں گلیاں اندر مینوں ذلیل کرنا میرے تے ظلم کرنا اوئے امیہ مینوں ایمان دا مزہ اینا آندا اے او میرے دل اندر اللہ دی محبت اس قدر ہے میرے دل اندر اللہ تعالی دا پیار اس قدر ہے امیہ جس وقت تو مینوں کولیاں تے لٹا کے اتے پتھر رکھ دینا اے اللہ دی قسم او پتھر نہیں لگدا او گلاب دا پھول لگدا اے او جناب مینوں مزہ بڑا آمدا اے جس وقت تو میرے تے ظلم کرنا اے حضرات انہاں دے دل اندر ایمان سی انہاں دے دل اندر اللہ دی محبت سی کہ انہاں دے جسم دے ٹکڑے ٹکڑے کر دتے گئے نے لیکن اللہ نو چھڑ کے انہاں نے کسی اور نو مشکل کشا تے حاجت روا منیا نہیں منیا اللہ کو اکبر اللہ توجہ کرنا قدرات تے دی مکار غور کر دے ڈانا درام سب تو پہلے اللہ دی محبت جے اللہ دی محبت اندر اللہ تو علاوہ کوئی نہیں اللہ تو علاوہ مشکل کشانی اللہ نو ایک منیا ڈائے اللہ آپ دا حق دا کیتا ڈائے اور دوسرے نمبر تے میرے پیغمبر دی نال محبت کرنی ہے کیویں دی محبت کرنی ہے اللہ فرماندے نے قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم اللہ فرماندے دینے اے پیغمبر میرے امتیاں اپنی امتیاں نوں دس دیو ناگ میرے بندیاں نوں دس دیو ناگ اللہ کو اکبر اللہ کہ نبی پاک دل محبت کیویں دی کرنی ہے اللہ فرما دینے آباؤکم اپنے والدین نال بڑھ کر کے کرنی ہے سیدنا جناب سعد بن مقاص رضی اللہ کو تعالیٰ نو او نبی والدہ کافرانے او نبی والدہ مشرک
مشرکہ نے میرے پیغمبر دی دشمن اور نبی والدہ جس وقت ساتھ میرے مقاس مسلمان ہوئے نے نا اللہ اکبر تے انہاں دی ماں نے کھانا پینا چھڑ دیتا اور انہاں دی والدہ نے آکھیا ساتھ میں اتنی دیر تک کھانا نہیں کھاواں گی جتنی دیر تک تو اپنے پیغمبر دا کلمہ نہیں چھڑ دیویں گا جتنی دیر تک تو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دامن چھڑ دیویں گا حضرات دی وقار ساتھ دی مخبر دا امتحان لیا انہاں دی والدہ نے اللہ اکبر لوگاں نے آکھیا ساتھ اپنی ماں تے ترس کھا تے کھا اپنی ماں نوں راضی کر لے چھڑ دے اس نبی نوں تے اپنی ماں نوں راضی کر لے تے سیدنا جناب وقار ساتھ فرماندے نے او کائنات دے لوگوں اے تے میری ایک ماں ہے ایک ماں دی محبت میرا امتحان لے رہی ہے ایک ماں دی محبت میں تڑپا رہی ہے ایک ماں دی محبت میرا امتحان لے رہی ہے کہ ساد پیغمبر دی محبت چھڑ دے وے ساد پیغمبر دا کلمہ چھڑ دے وے فرمایا لکھاں ماواں دی محبت ممتا قربان ہے لیکن میں پیغمبر دا دامن نہیں چھڑ سکتا فرمایا لکھاں ماواں قربان نے لیکن پیغمبر دی محبت اندر پیغمبر دا کلمہ چھڑیا جا سکدا نہیں چھڑیا جا سکدا اے نے پیغمبر دے غلام پیغمبر دے سچی محبت کرن والے کہ جنہ نے سارا کچھ قربان کر دیتا ہے لیکن پیغمبر دی محبت اندر فرق آن دیتا نہیں آن دیتا اللہ اکبر اللہ او دے یار وی وکھرے سن دلدار وی وکھرے سن اچیا کو سبحان اللہ او دے یار وی وکھرے سن دلدار وی وکھرے سن بو بکر عمر ہے در بو بکر عمر ہے در عثمان بڑا سونا میرے کملی والے دا ہے جی شان بڑا سونا اللہ اکبر اللہ فرمایا ان کان آبا حکم فرمایا اپنے والدین نالوں بڑھ کر کے اللہ دے پیغمبر دل محبت کرنی ہے اگے فرمایا باب نا حکم اپنی بیٹیاں نال بڑھ کر کے حضرات دی وقار بیٹیاں دے نال بم دن بڑی محبت ہوندی ہے لیکن حضرات دی وقار جتھے پیغمبر دی محبت آ جائے تیرا بیٹا تمنا کرے بابا جی میں گھر دے اندر گانا چلانا چاہنا میں فلم چلانا چاہنا واں بابا میں گھر دے اندر بے حیائی دا اہتمام کرنا چاہنا واں حضرات تیری وقار تیری محبت جوش مارنا چاہیدا تیری محبت نو اللہ کو اکبر اللہ بیٹے دی محبت ایک پاسے بیٹے دا پیار ایک پاسے لیکن پیغمبر دی محبت اندر گھر دے اندر گانا چلنا نہیں چاہیدا پیغمبر دی محبت دے اندر بیٹے دی گل نو چھڑ دینا اے پیغمبر دی گل نو مان لینا اے اگے فرمایا با اخوانکم اپنی بھائیاں نال بڑھ کر کے اللہ دے پیغمبر دی محبت کرنی اے بھائیاں دے نال بم دن بڑی چاقت ہوندی اے بھائیاں دے نال بم دن بڑا پیار ہوندا اے آقا فرما اللہ فرماندے نے جتھے بھائیاں دی محبت اللہ دے پیغمبر دی محبت نال ٹکرا جائے اوتھے بھائیاں نو چھڑ دینا اے اللہ دے پیغمبر دی محبت نو اگے کر دینا اے اگے فرمایا با ازواجکم وازواجکم اللہ فرماندے نے اپنیاں بیویاں نال بڑھ کر کے اللہ دے پیغمبر دے نال محبت کرنی اے اللہ دے پیغمبر دے نال پیار کرنا اے وازواجکم کنا نال بڑھ کر کے بولو بیویاں نال بڑھ کر کے اللہ جان دے اج بیویاں دی خاطر لوگ سنت دا قتل کیتی بیٹھے نے بڑے بڑے آلے دی تے وہابی اپنے آپ نوں بڑا سچا وہابی تے حدیث کہن والے پہلے سب دے نمازی تے حاجی
بیویاں دی مان کے سنت دا قتل بھی کر دیندے نے، بیویاں دی مان کے گھر دے اندر بینڈ باڈا بھی چلدا ہے، بیویاں دی مان کے جناب سارا کچھ کیتا جاندا ہے، پیغمبر دی سنت دی خلاف ورزی بھی کیتی جاندی ہے۔ میرے محترم بھائیو، اگر تسی چاہندے جے کہ تانوں امام دی حلاوت آ جائے، ایمان دا مزہ آ جائے، اور اگر چاہندے جے ایمان دا مزہ آ جائے، پھر اللہ دے پیغمبر دے نال محبت اوویں دی کرنی ہے جویں دی اللہ نے دس دتی ہے۔ ایک پاسے تیری بیوی دی محبت ہووے، ایک پاسے تیری پیغمبر دی محبت ہووے، بیوی نو چھڑ دینا ہے، پیغمبر دی محبت نو قبول کرنا ہے۔ بیوی سنت دا کہے کہ جناب قتل کر، تو قتل نہیں کرنا، پیغمبر دی گل نو من لینا ہے، بیوی دی گل نو چھڑ دینا ہے۔ اللہ کو اکبر، اللہ توجہ کرنا، قدرت دی وقار غور کر دے جانا۔ اگے فرمایا وعشیرتکم، فرمایا اپنا کنبہ قبیلہ جٹھا ٹولا، فرمایا برادریاں دے نال بندن بڑی محبت ہوندی ہے، اے جٹ صابر ان مٹ صابرانا صابیاں صاحب حضرات دی وقار برادریاں دے نال بندن بڑی الفت بڑی چاقت ہوندی ہے، لیکن اللہ فرما دے نے معاشیرتکم، جتھے تواڈے خاندان دے لوگ، تواڈی برادری دے لوگ اللہ اکبر پیغمبر دی خلاف ورزی کرن لگ جان، جتھے او پیغمبر دی گل نہ منن، تسی پیچھے ہٹ جاؤ، خاندان نو چھڈ دینا ہے۔ اللہ دے پیغمبر دی محبت اندر، خاندان دی گل نہیں مننی، اللہ دے پیغمبر دی گل مننی۔ وعشیرتکم، کنبا قبیلہ تے جٹا ٹولا خاندانا دی محبت نو قربان کر دینا ہے، اللہ دے پیغمبر دی محبت نو قربان ہو جانا ہے۔ اگے فرمایا وَأَمْوَالُنِقْتَرَفْتُمُوهَا، فرمایا او مال جڑا تسی جمع کر کر کے رکھنا ہے، جس مال دا تانوں ڈر کسے کتے مک نہ جائے، کسے بندے نے اپنا مال ابھی بینک اندر جمع کروایا، کسے بندے نے اپنا مال جناب نیشنل بینک اندر مصیبی بینک دے اندر اکاؤنٹ کھلوائے نے، اللہ فرماندے نے اوناں پیسیاں تے دولتاں نال ڈالر تے درہم تے دیناراں نال بڑھ کر کے اللہ دے پیغمبر دی محبت کرنی ہے۔ اگے فرمایا وا تجارت تخشون کساب دقا، فرما جنہ دکان دے ذریعے تواڈے گھر اندر مال آمد ہے، جنہ فیکٹریاں دے ذریعے، جنہ کارخانیاں دے ذریعے تواڈے گھر اندر مال آمد ہے، فرما انہ فیکٹریاں نال انہ کارخانیاں نال بڑھ کر کے اللہ دے پیغمبر دی محبت کرنی ہے، اللہ دے پیغمبر دی نال پیار کرنا ہے، اللہ دے پیغمبر دی نال الفت کرنی ہے۔ اللہ کو اکبر، اللہ تیرا یار تینو آکھے یار سودی کاروبار کر، حضرات تے دی وقار کاروبار اندر سودی کاروبار نہیں کرنا، رشوت دا کاروبار نہیں کرنا، دو نمبری نہیں کرنی، جھوٹ نہیں بولنا، تے جناب دگا بازی نہیں کرنی، بلکہ پیغمبر دی سنت دے مطابق کاروبار کرنا ہے۔ فرمایا و تجارت تخشون کساب دقا، اگے فرمایا وَمَسَاكِنُ تَرْزَوْنَهَا وَمَسَاكِنُ تَرْزَوْنَهَا، فرمایا جڑے تواڈے کنبے قبیلے تے جناب تواڈے گھر کوٹھیاں تے بنگلے، فرمایا جنہ بنگلیاں تے تسی کروڑاں روپیے خرچ کر دیندے ہو، جنہ کوٹھیاں تے تسی لکھاں روپیے لگا دیندے ہو، فرمایا انہاں کوٹھیاں نال بڑھ کر کے، اینا بنگلیاں نال بڑھ کر کے تسی اللہ دے پیغمبر دی محبت کرنی ہے، اللہ دے پیغمبر دی محبت کرنی ہے۔ حضرات دی وقار سائے دے اندر رب کائنات نے دنیا دیاں ساریاں محبتاں نوں جمع کر دتا ہے، فرمایا کائنات دے لوگ دنیا دیاں ساریاں محبتاں ایک پاسے، احب اللہ و رسولہ، اللہ دے پیغمبر دی محبت ایک پاسے، فرمایا جگ چھڈ دینا ہے لیکن پیغمبر دی محبت نہیں چھڑنی، پیغمبر علیہ الصلوۃ والسلام دی محبت اوویں دی کرنی ہے۔ حقا فرماندے ہیں لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ
जितनी देर तक सारे जग नो बढ़ करके मैं मुहम्मद मोहब्बत ना करा कर लग जाएगा रबते दी बकार उस पैगंबर मोहब्बत क्यों ना की जाए उस पैगंबर प्यार क्यों ना किया डाए उस पैगंबर तो अपना तन मन धन क्यों ना कुर्बान किया डाए कि जिस पैगंबर ने सारी खातर बड़ा कुछ किया है कि जिस पैगंबर ने मेरी और तुहाडी खातर ताइफ दियां वादियां अंदर जाड़ा करके पत्थर खा देने जिब्रील आए ने आ करके पूछे अल्लाह दे पैगंबर जी दो पहाड़ा अंदर इन्हों बर्बाद कर देने आ मेरे पैगंबर फरमांदे ना ना कुछ नहीं कहना इन्हों लोगों मेरी उम्मत इन्ना तेजाब नहीं आना चाहिए कुछ नहीं कहना एक वक्त आएगा इन्हों दियां नस्लां समझ जाएंगियां रात दी वकार मक्का मुकरमा अंदर मेरे पैगंबर दियां बेटियां तलाका दित्तियां गईयां मक्का मुकरमा दे अंदर गालियां कढ़न वाला गालियां कढ़दा है जनाब पत्थर मारन वाला पत्थर मारदा है मेरा पैगंबर बदले अंदर कुरान सुनांदा नजर आंदा है गालियां कढ़न वाला गालियां कढ़दा है मेरा पैगंबर बदले दे अंदर मुस्कुरांदा नजर आंदा है किड्डा हौसला है अल्लाह दे पैगंबर दा उस पैगंबर दे हौसले तो मैं कुर्बान जावां कि जिस पैगंबर ने अपना हौसला बुलंद किया है ते अपनी उम्मत दी खातर किया है अल्लाह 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 नबी मेरे दा हौसला गालियां सुन के भी मुस्कुरांदा रहा अल्लाह अल्लाह ओ जेड़े कोला गए ओ सहाबा बने टिकट जन्नत दे सोना अचौंदा गया अल्लाह अल्लाह ओ कदी मंगदा दुआ बैक यारां दे विच मेरी और तुहाडी खातर ओ कदी मंगदा दुआ बैक यारां दे विच कदी रोवे कला जाके गारां दे विच ओ कितना एहसास ओ कितना एहसास उम्मत दसी पीर नू सारी उमरा ओ रब नू मनाउंदा रिया अल्लाह अल्लाह मेरे मोहतरम भाइयो नबी पाक दे नाल मुहब्बत करनी है एवें दी मुहब्बत करनी है कि जिवें दी मुहब्बत कुरान ने दस दित्ती है जिवें दी मुहब्बत सहाबा इकराम ने कर दित्ती है अज साडी मुहब्बत दा अंदाज बड़ा अजीब है अज साडी साडे बच्चियां दे दिल अंदर साडे नौजवानां दे दिलां दे अंदर पैगंबर दी मुहब्बत दा कोई नुक्ता नजर नहीं आंदा पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी कदर कीमत और आप अलैहिस्सलातु वस्सलाम दी इज्जत तकरीम नजर नहीं आंदी मेरे मोहतरम भाइयो साडे बच्चन जौक शौक है कि किस वक्त कोई बगैरत अपनी दाढ़ी दा स्टाइल अपनाएगा मैं भी स्टाइल अपनावांगा किस वक्त कोई बारम दा जनाब स्टाइल अपनाएगा मैं भी बारम दा स्टाइल अपनावांगा सानो मगरबी तदीब नाल बड़ी मुहब्बत है कि जड़े आए दिन साडे पैगंबर दी गुस्ताखी कर देने कि जड़े आए दिन साडे पैगंबर ली सलातो सलाम दी इज्जत कम करन दी कोशिश कर रहे ने किस तरीक नु लगेगी ओदी फिल्म कितना कारोबार करेगी ओदी फिल्म कितने पैसे कमाएगी ओदी फिल्म जनाब कितनी को हिट होएगी साडे बच्चियां नु अदाकारां दियां जिंदगियां याद ने उन्हां
اٹھنا بیٹھنا سونا جاگنا سارا کچھ یاد ہے بارڈر پار جناب کنجرام دیاں ہسٹریاں یاد نے اور ساڈے بڑی معذرت نال گل کراں گا اگر کسی دا دل دکھے میں معذرت چاہاں گا ساڈے گھر اندر بیٹھیاں ساڈیاں ماواں بہناں اوناں نوں ڈرامے دیاں ہسٹریاں یاد نے پتہ کس وقت کس چینل تے کیڑا ڈرامہ لگے گا پتہ کہ کس جناب چینل تے کیڑی جناب کیڑی اداکارہ چنگا ڈرامہ کرے گی ساڈیاں ماواں بہناں نوں سارا کچھ یاد ہے وائے ناکامی مسلمانو ساڈیاں ماواں بہناں نوں ساڈیاں بہناں نوں ساڈیاں بیٹیاں نوں سینم دا کٹ جانا یاد کوئی نہیں سمیہ دی قربانی یاد کوئی نہیں سیدہ فاطمہ بنت محمد دی سیرت یاد کوئی نہیں ساڈے نوجواناں نوں کنجراں دیاں ہسٹریاں یاد نہیں میرے پیغمبر دی زندگی یاد نہیں میرے پیغمبر دے نام یاد کوئی نہیں میرے پیغمبر دا اٹھنا بیٹھنا سونا جاگنا یاد کوئی نہیں ساڈے نوجواناں نوں دنیا دی چیز یاد ہے کرکٹراں دے نام یاد نہیں ساڈے نوجواناں نوں دنیا دی ہر چیز دا علم ہے نہیں پتہ تے نماز دا ترجمہ نہیں آمدا پیغمبر دے ناواں دا نہیں پتہ پیغمبر دی صورت دا نہیں پتہ پیغمبر دی سیرت دا نہیں پتہ غیراں دا سی سارا کچھ یاد کیتا ہے جدا کلمہ پڑھنے اللہ دی قسم دا نام سانو چنگی طرح لینا نہیں آندا سانو اتنا نہیں پتہ کہ اس پیغمبر دے مکمل نام کنے ساڈے بچے نوں غزوہ بدر دا نہیں پتہ غزوہ احد دا نہیں پتہ تے فلماں 100 فلماں دی ہسٹریاں انہاں نوں یاد ہون گی پیغمبر دی محبت کاری ہے پیغمبر نال محبت چاندے دے تے پیغمبر دیاں سنتاں اپناؤ کی اپناڑیاں نے سنتاں اپناڑیاں نے اپنے نوجوان دی اصلاح کرو اصلاح معاشرہ فاؤنڈیشن میں انہاں کے گزارش کراں گا خدا را سب تو پہلے اپنے نوجواناں دی داڑھی انہاں نوں جناب انہاں نوں تبلیغ کرو کہ داڑھی رکھن پیغمبر علیہ الصلوۃ والسلام دیاں سنتاں اپناون سنتاں نوں عام کرو میں اللہ دی قسم اٹھا کر کے کہنا جس وقت تسی پیغمبر دیاں سنتاں اپناؤ گے پیغمبر دے نال اوویں دی محبت کرو گے جویں دے صحابہ کرام نے محبت کی تیئے کل قیامت دا دن ہوئے گا میرے پیغمبر دے ہو دے کوثر تو ہندے ہوئے تسی سیدھے جنت الفردوس اندر چلے جاؤ اللہ کو اکبر اللہ توجہ کرنا قدرات تی دی مکار آقا دیاں جن نے اپنایاں سنتاں جنت وچ آقا دے او نال ہووے گا وَمَنْ يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ اللہ اللہ میں قربان جاواں آقا دیاں جن نے اپنایاں سنتاں جنت وچ آقا دے او نال ہووے گا ساتھ جنوں سونے دا ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا بڑا او دا رتبہ کمال ہووے گا ہاتھ چوکھیا کو سبحان اللہ بڑا او دا رتبہ کمال ہووے گا اور سنت رسول نال پیار کر لے سنت رسول نال پیار کر لے مجورا دے باسیا سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے ملے گا کی کوثر دا جام تینوں ملے پین نوں پلان والا آمینہ دا لال ہوئے گا
मुहब्बत करनी और मुहब्बत करनी है कि पैगंबर सलातो सलाम की मुहब्बत बाद दिल किसी और मुहब्बत का तकादा ना करे। हजरात दी वकार जिथे पैगंबर की गल आ जाए उठे अगर चे मगर चे चूके चुनाचे इधर की उधर की ये कहते हो है साढ़े इमाम दा फतवा साढ़े पीराम दा फतवा साढ़े मौलवी दा फतवा साढ़े बड़ियां दी गल असि अपने बड़ियां दी गल नूं नहीं छड़ सकदे असि अपने मौलवियां दी गल नूं छड़ सकदे। फरमाया सारा कुछ बाद अंदर पैगंबर दी गल सब तो पहले है पैगंबर दी मुहब्बत दा तकादा ए है कि पैगंबर अलैहि सलातो सलाम दी गल नूं सब तो पहले रखिया जाए। सारे इमाम सारे वली ते सारे फुकहा मुअब्दे सिन नबी इमाम ते सहाबी ते वखाबी सारे बादम दरने अल्लाह दा पैगंबर सब तो पहले है। दिल दे अंदर पैगंबर दी मुहब्बत तो बाद किसी और दी मुहब्बत नहीं होनी चाहिए। हजरात दी बकार मुहब्बत दी दावा देना चाहना वा मैं प्यार दी गल करना चाहना आ वहाबियां दे दिल चेक कर ले आ साढ़े आले दीसां दे दिल चेक कर ले कि साढ़े दिल अंदर पैगंबर दी मुहब्बत तो बाद किसी और दी मुहब्बत दा तकादा नहीं करदी। साडियां जुबानां पैगंबर दी नात पढ़ लैण तो बाद किसी और दे गीत नहीं गांदियां। जिथे पैगंबर दी हदीस आ जांदी साढ़े कलम रुक जांदे ने जिथे पैगंबर दी गल आ जांदी ए साढ़े कलम झुक जांदे ने जुबानां रुक जांदियां ने कलम झुक जांदे ने। हज़रात दी वकार रब्बे कायनात दा करम है साडी पैगंबर दे नाल इंज दी मुहब्बत है। हदीसा पढ़ने चंद पढ़दे जाने आ पैगंबर दियां नाता पढ़दे जाने आ ते पैगंबर दे नाल मुहब्बत अकीदा दा इजहार करदे जाने आ। ओ दिल नबी दे प्यार कोलों रज जाई नहीं सोना एहो जिहा सोना एहो जिहा जग विच लब दई नहीं मेरे नबी दी जुबान मेरे वास्ते कुरान मेरे नबी दी जुबान मेरे वास्ते कुरान किसे होर दा बयान चंगा लग जाई नहीं इनू अकीदत कहंदे जे इनू मुहब्बत कहंदे जे नारे लगाना ते बड़ी आसानी दे नाल बंदा लगा सकदा है लेकिन मुहब्बत होवे ते वी दी होवे। अल्लाहु अकबर के किसे होर दा बयान चंगा लग जाई नहीं किसी होर दा बयान चंगा लग जाई नहीं और मैनू लैना फिरो आखरी गल मैनू लैना फिरो मैनू लैना फिरो इन्ना शहरां दे विच दिल लगदा नबी जी दे पैरां दे विच। सुभान अल्लाह उच्ची आखो ते गल मुकाई उच्ची आखो सुभान अल्लाह। अच्छा अच्छा अल्लाह अकबर मैनू लैना फिरो मैनू लैना फिरो इन्ना शेरां दे विच दिल लगदा नबी जी दे पैरां दे विच मैं ते काल अल्लाह काला रसूल मन्या मैं ते काल अल्लाह काला मेरी सारी गुफ्तगू दा चोर मेरा मौजू मैं ते काल अल्लाह काला रसूल मन्या मैं ते काल अल्लाह काला रसूल मन्या शिरको बिदअत दे बुत नूं मैं हथी पन्या शर छड के मैं हिस्सा लिया खैराम दे विच दिल लगदा
دے نبی جی دے پیرام دے وچ مینو لینا پھیرو اینا شیرام دے وچ دل لگ دے نبی جی دے پیرام دے وچ او دل کر دے میں روزے دے پاسو آ او دل کر دے او دل کر دے میں روزے دے پاس ہوا اس جنت تو کدی نہ اداس ہوا اس جنت تو کدی نہ اداس ہوا لکھیا جاواں بیڈا لام تے زبیرام دے وچ دل لگ دے نبی جی دے پیرام دے وچ میرے محترم بھائیو آئیے اگر تسی چاند دے کے تہاڈے دل اندر ایمان دی شمع روشن ہو جائے تانوں ایمان دی لذت ایمان دا مزہ آ جائے پھر خدا را آئیے اللہ نال محبت کی دی اللہ دے نال اوویں دی محبت کی دی جویں دی محبت کرن دا حق ہے اللہ مشکل کشا ہے کوئی دوسرا مشکل کشا ہو سکدا نہیں ہو سکدا اور دوسرے نمبر تے نبی پاک دے نال محبت کرنی ہے نبی پاک ایک امام نے کوئی دوسرا امام ہو سکدا نہیں ہو سکتا لاکھ امام ہوں گے لیکن جتھے نبی پاک دی گل آ جائے کسی اور امام نے منیا جائے گا نہیں منیا جائے گا اینو ایمان کہندے نے جس وقت ایویں دا ایمان ساڈے دل اندر آ گیا انشاءاللہ تعالی اللہ تعالی سانو ایمان دی لذت ایمان دا مزہ اور ایمان دی مٹھاس چکھا دے گا واخر دعوانا الحمدللہ رب العالمین